اگو مولا کریم تخویف اخروی میں بیان فرمیندن قل فرما دیو میرے پیغمبر یا قوم اے میری قوم اعملوا علی مکانتکم عمل کرو تساں اپنی جھا دے اتے عمل کرو تساں اپنی جھا تے انی عامل تے میں بھی عمل کرے دا پیا اپنی جھا تے فسوف تعلمون پس ان قریب جان جن سو تساں جو تساں سچے آوے یا میں سچا من یأتیہ عذاب یخزیہ کون ہے جرا گھنا دے اس عذاب کو کون ہے جرا گھنا دے اس دیوتے عذاب ایسا عذاب یخزیہ جرا اس کو رسوا کر دے دے یخزیہ رسوا کر دے دے اس کو وَيَحِلُّ عَلَيْهِ عَذَابٌ مُقِيمٌ تے اتر دے عذاب اس دیوتے عذاب مقیم عذاب ہمیشہ سدا رہن والا یہ حال بھئی تخویف اخروی عذاب دا بیان ہے تے عذاب دیمن والی ذات بھی اللہ کریم دی ہے اور مولا کریم نے فرمایا کہ خیال کرو عذاب کو کوئی ٹال بھی نہیں سکتا اگوی نے بھئی دلیل وحی من یأتیہ عذاب یخزیہ اِنَّا أَنزَلْنَا عَلَيْكَ الْكِتَابَ لِلنَّاسِ بِالْحَقِّ یہ نے چوتھی دلیل وحی اِنَّا أَنزَلْنَا بے شک اسا نازل کی تے محمد الرسول اللہ دیتے کتاب لِلنَّاسِ تہاڈے اپنے واسطے بھی تے لوگاں دے واسطے بھی بالحق سچے دین دے نال یہ دلیل واحد کہ اسا نازل کیتی ہے محمد الرسول اللہ دیتے کتاب قرآن مقدس للناس تے لوگاں دے واسطے بھی بالحق بالکل سچی فَمَنِ اهْتَدَىٰ فَلِنَفْسِهِ جو کوئی ہدایت کا حاصل کی تیس ان کا فائدہ کو آپ کو ہے فَمَنِ اهْتَدَىٰ جو کوئی راہ تے آ گیا فَلِنَفْسِهِ ان کا بھلا ان دے اپنے واسطے ہے وَمَنْ ضَلَّ جیرا کوئی بھٹے گیا فَإِنَّمَا يَضِلُّ عَلَيْهَا کہ گمراہی دا وبال بھی اسے جوتے ہو سی وَمَا أَنْتَ عَلَيْهِمْ بِوَكِيلٍ تے نئے تو میرا پیغمبر نہ دیوتے کوئی ذمہ دار اللہ کریم کا پاک پیغمبر ذمہ دار نہیں یہ حال بھئی دلیل باہر اگوں آگئی نے پنجویں عقلی دلیل اللہ یتوفی الانفس حین موتها اللہ چھک گھندے جانا وقت موت اس دے اللہ یتوفی الانفس اللہ چھک گھندے فوت کیا کریں دے انفسا جانا کو حین موتها وقت مر وجڑے بنا دے جلے موت آ دیے اللہ چھک گھندے انہاں دے جانا واللتی لم تمت جو نہیں مردے فی منامہا تو ندر اپنی دے اندر انہاں دے اس ویلے جان چھک گھندے فیمسک اللاتی قضا علیہا الموتا پس روک دے دے اس جان کو جے دے اتے موت دا فیصلہ تھی ویندے فیمسک دا مانا روک دے دے اس جان کو جے دے اتے فیصلہ تھی ویندے موت دا وَيُرْسِلُ الْأُخْرَى إِلَىٰ أَجَلٍ مُّسَمًّى تے چھوڑنے دے میاں کو ایک وقت مقرر تک إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَتَفَكَّرُونَ بے شک اس بیان دے اندر البتہ نشانیاں ہی ایسے لوگاں واسطے جڑے غور و فکر کریں دیں یہ بھئی حالے دلیل عقلی
نمبر 5 اللہ یتوفی الانفس زندگی تے موت دا مالک کون ہے؟ اللہ. جیلے چاہتے اللہ کریم جو کہے کو مارنا چاہتے تو اللہ کریم اس کو روح دی قبض کر گندے. تو جیدہ وہ اللہ کریم یعنی زندہ رکھنا چاہتے انہیں نیندر دی حالت دے اندر انہیں چھکیڑے شکیڑے کاٹ دیتے تھے والا انہیں یعنی نبضیں چل دیا پیا ہونے آزاد بھی چل دے پائے ہوتے جیڑا جیندے تے موت نہیں آتی تے جیندے تے موت آوے دے انہیں ہر شے ختم تھی ویندی. کہ مولا کریم نے دلیل عقلی بیان فرمائی کہ زندگی تے موت دا مالک کون ہے؟ اللہ کریم. اگو فرمایا بھائی ام اتخذوا من دون اللہ نے زجر تریجی زجر ام اتخذوا من دون اللہ کیا بنا گیا انہوں نے اللہ کو چھوڑ کے کوئی سفارشی. ام اتخذوا من دون اللہ کیا بنا گیا انہوں من دون اللہ اللہ تو سوا شفعاء سفارش کرنے والے. قل فرما دے میرے پیغمبر جنہاں کو تسا اپنا سفارشی سمجھی کھڑے ہوئے انہاں دا اپنا حال تے ہے اولو کانوا لا یملکون شیئا کیا جے کر وہ نہیں مالک ذرے دے بھی ولا یاقلون نہ انہاں کو سمجھے جنہیں ایڈے محتاج ہیں جو اپنے نفع نقصان دے مالک بھی نہیں اور نہ انہاں دے وچ کوئی سمجھ ہے کہ بھئی یہ کم میرے واسطے نفع مند دے اللہ کریم انہاں دے شعور بھی ختم کر دے جڑا پر ویندے بھاوے ہوئے فقیر تے بھاوے ہوئے ولی تے بھاوے ہوئے پیر. اللہ کریم نے فرمایا نے بھئی زجر او فرمایا قل للہ الشفاعۃ جمیعا فرما دے میرے پیغمبر للہ الشفاعۃ جمیعا ساریاں سفارشاں اللہ کریم دے اختیاری ہیں. لہو ملک السماوات والارض اس اللہ ہی دے واسطے ہے بادشاہی آسمانہ دی بھی تے زمین دی بھی. ثم الیہ ترجعون پھر اس اللہ ہی دی طرف لوٹائے ویسو تسا. او اکرام